حضرت عثمان غنی فرما دینے حضور نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلما، بہترین او لوگ نے جڑے قرآن دا تعلیم و تعلم کرنے والے نے، قرآن نو پڑھنے والے، قرآن دے پڑھانے والے نے۔ حضور نے انہوں بہترین فرما دیتا جے امت دے اعلیٰ ترین لوگ، اچھے منصب تے فائز لوگ کیڑے نے جڑے قرآن پڑھنے والے۔ دوسری حدیث میں پہلے تلاوت کی تھی اشراف امتی، میری امت دے معزز ترین لوگ قرآن والے۔ اشراف امتی حملت القرآن و اصحاب اللیل، راتانو تہجد دی نماز پڑھنے والے، تہجد گزار، یعنی دو طبقے بڑے اعلیٰ نے، ایک قرآن والے اور دوسرے تہجد والے۔ قرآن تہجد دے اندر پڑھیا جاندہ جے اگر تہجد دے اندر قرآن پڑھیا جائے، حفاظ میرے کولوں اے نسخہ لیڑن، بڑا قیمتی نسخہ ہے کہ جڑا حافظ قرآن تہجد دی نماز دے اندر اللہ دا قرآن پڑھے گا، اپنی زندگی دا معمول بنا لے گا۔ ایک سپارہ، 2، 3، 4، 5 سپارے تلاوت کرے گا تو انشاءاللہ العزیز انہوں کدے بھی اللہ دا قرآن نہیں جے پلے گا، یاد رہے گا۔ 2-4 سپارے تے حفاظ نو تہجد دی نماز دے اندر کچھ نہیں کہندے، بڑی آسانی دے نال پڑھ سکتا ہے۔ صحیح حافظ قرآن 2-4 سپارے، 5 سپارے اور 2 سپارے تہجد دی نماز دے اندر، بس جیڑا تہجد دی نماز دے اندر قرآن دا ورد کرے گا، قرآن دی تلاوت کرے گا، اپنی زندگی دا معمول بنا لے گا، انہوں کدی بھی قرآن نہیں بھولے گا، بڑا پکا حافظ ہو جائے گا۔ تو حضور نے فرمایا بہترین طبقہ قرآن والا اور تہجد دی نماز والا بہترین طبقہ ہے، جنہیں قرآن نو پڑھیا اور قرآن نو اگے پڑھایا، قرآن دی نشر و اشاعت کی تھی، کیونکہ تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم بڑے مغموم اور بڑے پریشان ہوندے سی کہ یا اللہ اے قرآن پوری دنیا دے اندر کس طرح پہنچ جائے۔ تو میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی اس فکر تے آج دیکھو پوری کائنات دے اندر اللہ تعالیٰ نے قرآن پہنچا دیتا، پوری کائنات دے اندر حفاظ قرآن موجود نے، پوری کائنات دے اندر مدارس عربیہ موجود نے، پوری کائنات دے اندر تحفیظ القرآن الکریم دے مدارس موجود نے۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم دی فکر تے اللہ تعالیٰ نے قرآن نو پورے عالم دے اندر پہنچا دیتا۔